السلام علیکم، کی حال چال نیں؟ اج جناب میں تہانوں دکھانا اے اک بحریہ ہاسپٹل سوسائٹی، ٹھیک اے۔ اج میں اک فیز تے گیا، اج اک فیز دے اندر دکھانا جی۔ تے ایہہ ہیگا جی فیز 1 دا کمرشل، ٹھیک ہو گیا۔ ایہدے وچ کچھ ریسٹورنٹ ہے نیں، اس توں بعد کوئی بینک والے نیں، کوئی اس طرح لیب ہے وے۔ ایہہ جناب ہیگا جی ایہدا فیز 4 تے 5، اس گیٹ توں دوسرے توں انٹر ہوئیے تے فیز 4، 5 اے۔ گلیاں بڑیاں، سڑکاں بڑیاں بہترین سوہنیاں بنائیاں نیں، سیکیورٹی دا انتظام بڑا اچھا اے، بڑا مزے دا۔ اس توں بعد بڑے کوآپریٹو لوک نیں سیکیورٹی والے اسپیشلی۔ ایہہ فیز 4 اورچرڈ لکھیا ہویا، ٹھیک اے جی۔ ایہہ سجی سائیڈ تے جناب عالی اے روہی نالے توں تھوڑا جیہا اگے جائیے تے ایتھے ایہناں دے اک باغ ٹائپ جیہا بنیا جتھے ایہناں دی کوئی مشینری وغیرہ کھڑی اے۔ ایہہ سامنے جائیے تے ایہہ سائیڈاں دے درخت سڑکاں دے بڑے بہترین گرین جیہے۔ ایہہ سجی سائیڈ تے جناب عالی سامنے ایہناں نے بنائی اے اک سیباں دی ٹوکری وڈی ساری، پتہ نئیں ایہدے چ سیب کتھوں رکھے نیں ایہناں نے۔ ہاں جی، سیباں والی ٹوکری توں اگے سدھے جاؤ، فیز 4 دے وچ جا رہے او تسی۔ فیز 4 توں اگے فیز 5 سٹارٹ ہو جاندا اے۔ بلاک بڑے وڈے وڈے نیں، ایدھر ہالی کنسٹرکشن چل رہی اے۔ تے ایہہ جناب میں انٹر ہو گیا۔ ایہہ ایہناں نے سارے گھر بنائے نیں، کچھ پلاٹ خالی پئے نیں۔ ایہہ ایہناں نے بلڈنگاں، مطلب اک جیہا نقشے بنا کے اوورسیز فلیٹ بنائے نیں ایدھر۔ میں تہانوں اج اوورسیز فلیٹ دکھانے نیں، بڑے پیارے نیں، بڑے سوہنے نیں ماشاءاللہ۔ تے جیہڑا کوئی ایتھے رہنا وی چاہندا اے تے بڑے پرسکون والی جگہ اے۔ اور اچھی اچھی سلیبرٹیاں وی ایتھے رہندیاں نیں، بڑے لوک رہندے نیں ایتھے۔ کچھ لوک بڑے مشہور ہے نیں، کچھ لوک جیہڑے ہے نیں عام کاروبار کرن والے لوک وی ایتھے رہندے۔ ایہہ جیہڑے فلیٹ سامنے تہانوں وائٹ بلڈنگ نظر آ رہی ہونی اے، ایہہ والی، ایہہ اوہ فلیٹ نیں جناب عالی۔ ایہناں دے دو دو فلور نیں، مطلب ڈبل سٹوری بنائے ہوئے نیں، بڑے پیارے نیں۔ اور سیکیورٹی ایہناں دی، سب توں مزیدار گل اے سیکیورٹی تے سڑکاں۔ سڑکاں ایڈیاں صاف نیں، کیا بات اے۔ سیکیورٹی وی اچھی اے۔ اج کل بارشاں ہوئیاں ہوئیاں نیں تے ذرا جیہڑے پارک وغیرہ ہیگے نیں، اوہناں چ پانی پونی کھڑے نیں۔ ایہہ جناب عالی میں پہنچیا ایتھے، ایہہ دتا کھانا آرڈر دین توں بعد۔ ایہہ میں ایتھوں نکل پیا واپس۔ ایہہ پارک ہیگی بچیاں دے کھیلن واسطے، لیکن اج کل بارش بڑی ہوئی، ہر جگہ تے بارش ای بارش تے پانی پانی کھڑا اے۔ ایہہ فلیٹ دوسری سائیڈ تے ہے نیں جناب عالی۔ تسی دیکھ لیو، لوکاں دیاں گڈیاں باہر کھڑیاں نیں، موٹر سائیکلاں کھڑیاں نیں، کیونکہ اوہناں نوں اعتماد ای ایڈا اے کہ سیفٹی ہے وے ہر جگہ تے نا۔ کچھ لوک گھر بنا رہے نیں، سیفٹی بڑی اے تے سیکیورٹی، اس توں بعد سڑکاں بڑیاں بہترین، جنیاں کہہ دیو اونیاں گھٹ نیں۔ صفائی دا نظام بہترین اے تے بڑے پرسکون جیہا اور بڑے سکون والی جگہ تے ایہناں نے سوسائٹی بنائی اے۔ لوکیشن تے کیا بات اے میں کہنا۔ اور ایتھوں دا ماحول کچھ ایسا ہے وے کہ بندے نوں فیل ای نئیں ہوندا کہ بندہ پاکستان چ رہ رہیا کہ پاکستان توں باہر رہ رہیا۔ مطلب انٹرنیشنل طرز دی جیہڑا اے نا سوسائٹی بنائی اے۔ ایہہ دیکھو، ایہہ گھر بڑے پیارے، کیا بات اے۔ تے سڑکاں دے نال نال درخت، تسی جیہڑی وی سڑک تے جاؤ گے، جیہڑے بلاک چ جاؤ گے، اوسے بلاک دے وچ، اوسے گلی دے وچ درخت لگے ہون گے۔ سامنے ایہہ جیہڑا سامنے گڈی لنگھ رہی اے۔ اور اس جگہ تے اک ہور بڑی اہم چیز اے کہ ایہدے کمرشل بڑے بہترین ہیگے نیں۔ اگر تسی کسے وی بلاک دے اندر کوئی کمرشل بنا کے تے تسی ایتھے کوئی وی کم کرو گے، امید اے چل جائے گا۔ ایہہ کول وی اک ڈمپر لگیا، ڈمپراں توں مینوں بڑا ڈر لگدا اے، کیونکہ ڈمپراں دی جدوں وی کوئی ویڈیو ویکھی دی اے، سنی دی اے نا، تے اللہ پاک رحم کرے، ایہہ کسے نہ کسے شے چ وجے ای ہوندے نیں۔ خیر، اللہ پاک ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ تے لوکیشن تسی دیکھ رہے او، خوبصورتی تسی آپ چیک کر لو لیول دی۔ تے سارے دوست ذرا دسیا کہ سیکیورٹی توں بعد ایہناں دی خوبصورتی دا کی لیول اے۔ باقی میں انشاءاللہ العزیز ایہدے نال نال دوسرے بلاک دی وی، فیر تیسرے دی، پورا بحریہ اورچرڈ دا انشاءاللہ العزیز اپنے بھراواں نوں وزٹ کرانا اے۔ تے سارے بھرا کمنٹ، شیئر تے لائک کر دیو، تہاڈی بڑی مہربانی۔ تے فالو وی کردا کرو یار، جتھے تک جا رہیا فالو کیتا کرو، تہاڈی بڑی مہربانی ہووے گی۔ تے امید اے انشاءاللہ العزیز ایہہ ویڈیو تہانوں پسند آوے گی۔